سیانے آندے نے بھی بھانڈے دے وچ جسے گند پیا ہوئے نا تو اتوں جیڑی شے پاؤ گے ساری گند ہی بنتی جائے گی. پہلو برتن صاف کرو بعد جیڑی شے مرضی رکھو. جسے اندر کفر بھرے پے نے تو پتہ ہی کوئی نہیں ایمان دا. اس حالات دے اندر پہلا ان دے خطاب ہونے ضروری نے جنہاں نال اندر کفر صاف ہوئے، یعنی کفر نکل جاوے، دل صاف ہوئے، ایمان آوے. جدو ایمان آ گیا پھر عشق رسالت نو بھی بیان کرن دی لوڑ نہیں پینی، بلکہ انسان مسلمان خود بخود عشق دے رنگ چ رنگیا جاوے گا. ہوں نعت پڑھی رہی سی بھئی کوئی تھان نہیں جڑی حضور دے عاشقاں تو خالی ہوئے. میں جدو سنیا تو میں یہ پیا سوچتا سا بھی کہڑی تھان ہے جڑی اس لیے منافقاں تو خالی ہو. عاشق کو نہیں رہے. ہوں یہ آخو بھی کہڑی تھان ہے جڑی منافقاں تو خالی. اور میں اس شہر تو حیران ہاں جڑا شہر نعت بڑائی ہے تو پیا آندا جو مدینے معاشر دے میدان چ پہنچ کے تو اس ویلے بھی میں آکھاں گا مدینے لے چلو. سید الانبیاء پاک معاشر دے میدان چ کھلوتے ہونے نے تو اے مدینے جا رہے. کیسی عجیب گل ہے. یعنی ان دے نزدیک اس لیے حضور پاک والے مدینے چ ہون گے. بہت بے سمجھی آ گئی. اینی جہالت ایمان نال دل سڑدا ہے. جی کردہ بندہ کدے منہ کر جائے پر کدے منہ کرے جاوے کہڑے پاس. منہ کرن والی تھان ہی کوئی. ایمان نال بس سر دتی پھرنے آ کوئی پتہ نہیں کس لیے یہ سر رب کرم چکرے تے اللہ دے نام تے لگ جائے. وہ نام تے لگ جائے. دوستو اس وقت تو بیان میرا فرض ہے، پرکھ تہاڈا فرض. میں بیان کر رہا تو سب پرکھنا ہے. پرکھو گے تو صحیح نا. انیا ہو ہاں یہ دل دے انے ہو کہ ڈگو نہ گل دے اوتے. دل دی کھڑکی کھول کے سنو تے پرکھ کرو گل صحیح ہے قبول کرو، غلط ہے چھوڑ دو. سجڑوں میں دعوی کیتی بیٹھا موضوع دا نام رکھ کے کہ کافراں دی اطاعت و تابعداری بھاویں دین دے کماں وچ کرسو بھاویں دنیا دین دے کماں وچ کرو گے، حلال حرام دے مسائل وچ کرو گے تے پھر تے کردیاں کافر ہو جاؤ سو. جے کافراں دی اطاعت کیتی تے ہاں تے ریا مسئلہ دنیا دے کماں وچ. دنیا دے کماں وچ جے مسلمان انہاں دی منے گا تے انہاں دے مشورے تے چلے گا نا تے انہاں ایک نہ ایک دن ٹور ہولی ہولی اخیر کفر تے جا کھلارنا ہے. اللہ دا قرآن ایو پیا دسدا ہے. اس واسطے ساڈے تے اللہ تعالی پابندی لا دتی ہے کہ کافر جو تانوں مشورے دین نا تے تانوں آکھنے کم کرو کبھی نہ کریا جے تواڈے لئی حرام ہے، بھاویں دنیا دا ہوے بھاویں دین دا ہوے. ہن سورتاں سنو آیاتاں سنو ذرا توجہ نال بولو سبحان اللہ. پہلی سورت آل عمران آیت نمبر پورا 100. ارشاد ربانی فرمایا یا ایھا الذین آمنوا ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین. اے ایمان والو اللہ تبارک و تعالی براہ راست ایمان والیاں نال خطاب فرما رہے. اے ایمان
الذین اوتوا الکتاب یہود تے نصارا اہل کتاب دی کسے فریق کسے گروہ کسے ٹولے کسے ایجنسی دی تساں گل منو گے اطاعت کرو گے انہاں دا مشورہ منو گے کی کرن گے یردوکم تانوں واپس لوٹا دین گے بعد ایمانکم کافرین تو بعد کافر تانوں کر چھوڑن گے اگر تساں اہل کتاب دے کسے فریق گروہ کسے ٹولے دی گل منی. ہن توجہ ایتھے مسئلہ اینو کھول کے سمجھاواں ذرا بولو چا سبحان اللہ. ادھر ویکھو اگر میں آکھاں کسے نو ایس راہ تے نہ جاویں ایس راہ تے ڈاکو پیندے نے مار بھی چھڈن گے تے مال بھی لٹ لین گے. ہن سجنا میرے آکھن نال ضروری نہیں کہ جڑا بندہ اس راہ تے جاوے وہ مر بھی جاوے ڈاکواں دے ہتھوں تے لٹیا بھی جاوے. کیوں؟ اس واسطے کہ میری گل کوئی قرآن تھوڑا ہے رب دا فرمان تھوڑا ہے یہ خلاف ہو سکتا ہے اگو ڈاکو نہ ہو سکتا ہے جاوے تے ڈاکو پہلو ہی مرے پے ہو سکتا ہے یہ جاوے لنگے تے ڈاکواں نو نظر ہی نہ آوے. ہاں جی اللہ تعالیٰ نو منظور ہی نہ ہوئے اس کا لٹیچنا مریچنا کر دے کے ہو سکتا ہے میری گل کیتی دے خلاف ہو جاوے لیکن ایمان نال دسو جدو اللہ رسول فرماون کہ اے کام کرو گے تو انج ہو جانا ہے یہ ہو سکتا ہے کہ کوئی بندہ انج کرے تو پھر انج نہ ہوئے جی میں ہو جاوے تو پھر تے اللہ دا قرآن جھوٹا بنے گا اللہ تعالیٰ جھوٹا بنے گا. اللہ تعالیٰ جھوٹ تو پا کے وہ قرآن جھوٹ تو پا کے معلوم ہوا جتھے رب سونے اے فرما دیتا اگر انج کرو گے تو انج ہو جانا ہے جیڑا کرے گا وہ ہو جانا ہے. اللہ تعالیٰ اتنے فرمایا ہے اگر تساں یہود تے نصارا دے مشورے تے چلو گے تو تانوں ایمان تو بعد کافر کر دین گے. یہ آیت دسدی ہے اللہ دا فرمان دسدا ہے جیڑا کافراں یہودیاں عیسائیاں دے مشوریاں تے چلدا جاوے گا مرتد ہوندا جاوے گا ایک نہ ایک دن ایمان تو فارغ. یہ نہیں ہو سکتا کہ کافراں دے پیچھے چلنا کافراں دی گل مننی کافراں دا مشورہ مننا یہ بھی پایا جاوے تو پھر بندہ ایمان سے بھی رہ جاوے. توجہ نہیں فرمائی جے یہ گل ہووے انج ممکن ہوئے تو پھر قرآن نو غلط آخنا پینا. تو قرآن سچ ہے سراپا کہ نہیں بھائی؟ ہوں توجہ نال سمجھیا نے اس آیت پاک نے ایک شرط لائی کی شرط لائی جے تساں انہاں دی گل منو گے ٹھیک ہے تو اتوں کی فرمایا فیصلہ کی دیتا ہے اس شرط دے اوتے کہ تانوں کافر کر دین. یہ مطلب یہ نکلیا جتھے جتھے ویکھو گے کہ کافراں دے مشورے سے چلتے پین سمجھا جے وہ کسے نہ کسے ویلے ایمان تو فارغ ہوئے بیٹھے نے مرتد ہوئے بیٹھے نے ہاں جی دین تو پھرے بیٹھے نے کافر ہوئے بیٹھے نے اسلام دے دائرے تو نکلے بیٹھے نے. اچھا ہوں میں توجہ نال ذرا ایک آیت قرآن پاک دی دوسری آیت سناواں جے تواڈے وچ ضمیر ہے میں قرآن دی سورت تے آیت نمبر نال دسنا میری گل تے بھروسہ نہ ہوئے تساں قرآن دا ترجمہ کھولو وہ مقام کھولو اگر ماسا ڈنڈی میں ماری ہوئے مینوں ڈنڈے مارو اگر میں بالکل قرآن دے مطابق بیان کراں تو مینوں دعا دے اور اس نو قبول کرو. اینا ایک تے کم کرو
اس جڑی آیت تلاوت کیتی ہے اگلی پڑھن تو پہلوں اس دی تفسیر بھی سنا چھوڑنا باحوالہ میں اپنے سمجھ دے مطابق جو پڑھیا خلاصہ سمجھایا ہے پنجابی دے لفظ ہے، لیکن اپنے نال بڑے بڑے اماماں دا حوالہ بھی جوڑ لینا تانوں تے لوڑ نہیں، لیکن جڑے ہوندے نا پھر کیسٹ بڑی دور تک جاندی، وہ پھر جڑے ملوڈے ہیں نا وہ جنوں پھر کوئی سما خیرا مارے گا نا سٹ تو وہ مطلب کرے گا ادھر ادھر اندر واسطے پھر میں نال حوالے لکھ ہے حوالہ جڑے نا وہ عقیدے دے اندر انہاں دو اماماں دے پیروکار نے، ایک امام ابو منصور ماتریدی، دوسرے امام ابو الحسن اشعری۔ اہل سنت و جماعت دے عقیدے دے اندر یہ دو امام نے، یہ کس سن دے نے؟ انہاں دا وصال شریف 333 ہجری وچ 300 ہن 1426 ہجری، کنے 100 سال پرانی گل ہو گئی، 1000 تو اتے 1100 سال پرانی تفسیر میرے ہاتھ میں۔ اس تفسیر دا نام ہی اتنے لکھیا کھڑا ہے تاویلات اہل سنت، یعنی او تفسیر جڑی اہل سنت دی، اہل سنت ہے نا، ہیں ذرا بولو چا سبحان اللہ۔ آپ اس تفسیر آیت مبارک دے تحت اس تفسیر وچ لکھ دینا احدھا، اچھا اس تو علاوہ دوسری تفسیر امام فخر الدین رازی دی اس مبارک آیت دے تحت آپ بھی فرماندے پین جو کچھ سنا دینا، ذرا توجہ نال بولو سبحان اللہ۔ آپ فرماندے نے یحتمل ان یکون المراد هذه الواقعہ ويحتمل ان يكون المراد جميع ما يحاولونه من انواع الاضلال فبين تعالى ان المؤمنين ان لانوا وقبلوا منهم قولهم ادى ذلك حالا بعد حال الى ان يعودوا كفارا۔ امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ اپنی تفسیر کبیر جلد نمبر 3 میرے کول پوری موجود ہے، 3 جلد دے اندر اس آیت مبارک دے تحت پہ لکھ دینے فرمایا جڑا اللہ تعالی نے فرمایا تانوں کافر واپس کر دین گے، کفر دی طرف واپس لوٹا دین گے۔ آپ فرماندے نے دا مطلب اے بندا ہے، ایک مطلب اس دا اے بندا ہے کہ جو گمراہیاں جو گمراہ کرن دے طریقے کافراں دے ہیں اور سارے دے سارے اس آیت دے آ رہے ہیں۔ اللہ تعالی دس رہے او ایمان والے اگر تساں نرم ہو گئے تے کافراں دیاں گلاں قبول کرنیاں شروع کر دتیاں، پھر کی کرن گے؟ تانوں حالن بعد حالن ہولی ہولی کافر کر دین گے، انت تساں کفر تے جا رہو گے۔ پر سجنا معلوم ہویا کافر دے مشورے تے چلنا حرام ہے، بھاویں دنیا وچ دے بھاویں دین وچ دے، ہجی دین دے گا تے اسی ویلے کافر کر لوے گا، دنیا وچ دے گا تے پھر ہولی ہولی کفر تے جا کے کھلارے گا۔ ہاں جی جویں سیانے آندے نے ایک زہر ہوندا ہے جڑا اسی ویلے بندے نو مار چھڈدا ہے، دوسرا زہر آندے نے میٹھا زہر جڑا ہولی ہولی اثر کر کے ایک نہ ایک دن بندے دی جان لے چھڈدا جے۔ رب وحدہ لا شریک نے دس چھڈیا وے ساڈے نال دوستی دا حق ادا فرماندیاں مولا دس چھڈیا تساں کافراں دی نہ منیا جے، نہیں تے ایک نہ ایک دن تانوں کفر تے لے جان گے، کافر کر چھوڑن گے۔ معلوم ہویا کافراں دی گل مننی ساڈے تے کسے حال وچ جائز رب رکھی نہیں۔ توجہ نال بولو سبحان اللہ۔ اگے امام راضی فرماؤندے نے والکفر یوجب الہلاک فی الدنیا والدین
فرمایا جدوں تواڈے وچ کفر آ جانا ہے پھر تہاڈی دنیا بھی برباد ہو جانی تو دین ہی برباد ہو جانے. دنیا کیویں برباد ہونی آ فرماندے نے اما فی الدنیا فبوقوع العداوۃ والبغضاء وهيجان الفتنہ وثوران المحاربہ المؤدی الی سفک الدماء. فرمایا دنیا وچ تہاڈی بربادی انج ہو جانی ہے کہ کفر جدوں آوندے جان گے تساں آپس وچ دشمن بن جاؤ گے, آپس وچ بغض پاؤ گے, آپس دیاں نفرتاں تہاڈے وچ آ جان گیاں, فتنے تہاڈے وچ فتنے ون سمنے اٹھن گے. ہاں جی آپس دیاں جنگاں تے لڑائیاں پین گیاں تے قتل و غارت تے خون خرابے ہو جان گے. پر صدقے جاواں میرے رب دے سونے بیان تو اج ویکھ لے معلوم ہویا جنہیں اساں فتنے وچ آئے کھڑے نے جنہیں اج جنگاں تے لڑائیاں کوئی دہشت گردی پہ آکھ دئی کوئی کچھ پہ آکھ دئی یہ کچھ نہیں ہوں یہ کافراں دے مشورے تے چلن نال جڑا کفر ساڈے وچ آیا ہے اس کفر دا نتیجہ ہے دنیا وچ فساد تے فتنے پے گئے نے. تاں کر کے کافراں دے مشورے تے جنہ چر اساں نہیں سا چلدے اساں دنیا وچ امن وچ رہندے ساں اللہ دی رحمت دے اندر رہندے ہوندے ساں. بولو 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 سبحان اللہ. تو سمجھ آ رہی نہیں؟ اما فی الدین فظاہر فرمایا تے دین دی بربادی تو مڑ ظاہر ہے کفر نال آپ ہی ہو جانی. آخے دنیا دی بربادی وہ آخے ذرا لکی سی انہاں نوں سمجھ نہیں سی آنی میں آخے سمجھا دیتی ہے وہ تہاڈی دنیا برباد ہو جاسی جدوں کفر وچ آ گیا. توجہ نہیں فرمائی جے کافراں دے مشورے چلن نال. ایک کنا بیان سنایا ہے امام فخر الدین راضی رحمت اللہ تعالی علیہ سرکار دا. ذرا توجہ نال بولو سبحان اللہ. ہن اس کو اگلی آیت سنو. ہن سنو ارشاد ربانی فرمایا ان الذين ارتدوا على ادبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم واملى لهم ذلك بانهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الامر والله يعلم اسرارهم فكيف اذا توفتهم الملائكه يضربون وجوههم وادبارهم ذلك بانهم اتبعوا ما اسخط الله وكرهوا رضوانه فاحبط اعمالهم. سونا فرماندا ہے بے شک وہ لوگ جیڑے پچھاں پرت گئے مرتد ہو گئے دین تو پھر پچھاں کفر لوٹ گئے. ہدایت اسلام یعنی دین حق دے کھل جان تو بعد انہوں الشیطان سول لهم انہوں شیطان نے ایک کفر سوکھا کر وکھایا ہے. وَأَمْلَى لَهُمْ تے شیطان نے انہوں دتی ہے ڈھیل. انہیں آخیا وہ کر لو کچھ نہیں ہون لگا کر لو خیر ہے کیڑا فرق پیا پہ. مالک فرماندا ہے یہ پھر مرتد ہوئے کیوں؟ ذالک یہ مرتد ہونا انہاں دا کیوں ہویا ہے؟ انہاں آخیا ہے انہاں لوکاں نوں جڑے اللہ دے اتارے قرآن نو پسند نہیں سن کرتے یعنی یہود نصارا تے کافر انہاں کلمے پڑھن والیاں انہاں کافراں نو آکھیا ہے سنطیعکم فی بعض الامر اساں بعض گلاں وچ تہاڈی من لیا کران گے بعض گلاں وچ تہاڈی من لیا کران گے. اللہ فرماندا ہے بس اسے نال ہی مرتد ہو گئے نے جیڑا انہاں کافراں نو آکھیا ہے اساں کئی ساریاں نہیں بعض من لیا کران گے. ہن ایمان نال دس ہوئے بعض گلاں من لین نال تے بندہ مرتد ہو جاندا ہے تے جیڑا ساریاں من لوے توجہ نہیں فرمائی.
تفسیر و ابی سعود نام ہے اس کا، ارشاد العقل السلیم الی مزایا الکتاب الکریم. فرمایا اس آیت کے تحت ذالک اشارۃ الی ما ذکر من ارتدادهم لا الى الاملاء كما نقل عن الواحدی ولا الى التسویل كما قیل لأن شيئا منهما ليس مسببا عن القول الآتی. فرمایا ذالک جڑا فرمایا ہے رب نے او کیو فرمایا او جڑے مرتد ہوئے نے نا انہاں دا مرتد ہونا کس گل پچھوں ہویا ہے، انہاں کم کیڑا کیتا ہے. کنی آیات ہو گئی؟ دو. تیسری سنو. ان اطعتموهم انکم لمشرکون. یہ ہن جڑے حافظ بیٹھے جے تہاڈا میں امتحان لینا ہے، دسو کیڑے سپارے دی آیت ہے، کیڑی سورت دی؟ قاری جمال صاحب باقی حافظ پکے نے، ادھر قاری صاحب بیٹھے نے، یہ بھی پکے نے، دو بھی پکے نے. اپنا کیڑا سپارہ؟ 8واں سپارہ پاڑا رکھو. آخری آیت ان اطعتموهم انکم لمشرکون. اگر تم کافروں کی اطاعت کرو گے تو تم پکے مشرک ہو. اللہ قسم کھا کے فرماتا ہے انکم لمشرکون. فرماتا ہے قسم ہے مینوں اپنی تساں پکے مشرک ہو سو جے تساں کافراں دی مننی. کنی آیات؟ 3 آیات. ہن حدیث دی واری ہے. حدیث بھی باحوالہ. شعب الایمان امام بیہقی دی کتاب جلد نمبر 7 دار الکتب العلمیہ بیروت لبنان دی چھپی جدے تے بم پہ برسدن. ہن لڑائی ہو رہی جتھے. باب مباعدت الکفار والمفسدین. کافراں تے فسادی لوگاں تو دور رہن دا ایک پورا باب بنیا کھڑا ہے کہ کافراں تو پرا رہا جے، فسادیاں تو پرا رہا جے. سجنا جی کتا نیڑے لنگن لگتا ہے چھال مار کے اوتھے ہو جانے کدھر لیڑے نہ پلیت کر جاوے. پر سجنا کتا لیڑے پلیت کر جاندی کافر دل پلیت کر چھڑدا ہی. تاں کر کے ہاں ایتھے ایک نقطہ سمجھانا. میں کتے دی مثال دیتی ہوں. کتے دی اگر کوئی بندہ کتے نو کیل لوے، کیلنا جان دے، کتے نو قبضہ کر لوے تو انہوں پورا سکھا لوے، آندے نے کیلیا گیا. جے کتے نو کسے نے انج دا کیل لیا کہ وہ اس دے حکم دا پابند ہے، باہر نہیں جا سکتا اس دے حکم تو اس کتے دا ماریا شکار حلال ہے. انہوں آندے نے معلم کتا. علمتم من الجوارح مکلبین. قرآن فرماندا ہے نا جی وما علمتم من الجوارح مکلبین. اللہ فرماندا ہے وہ جیڑے شکاری جانور ہیں انہوں جے تساں سکھا لیا تے انہاں دا ذبح کیتا، انہاں دا ماریا جانور تواڈے واسطے حلال ہے. ہن کتے نو کسے نے انج دا سکھا لیا انہاں او پابند ہو گیا ہے کہ شکار نو سامنے ویکھے نا راہ وچوں اے پچھوں آواز دے ہٹیا تو شکار نو چھڈ کے پیچھے آ جاوے. منہ چ نپی کھڑا ہوئے تے آکھے چھڈ دے، اوتھے چھڈ دے، کھاوے نہ
نپے صرف تے مالک دے کول لے آوے اگر چھوڑ دے ویلے تساں آکھیا بسم اللہ اللہ اکبر اس کتے نے جانور شکار مار کے تینوں لے ماریا تھو نپیا تھو ان دی سنگی تو تے وہ جانور گیا ہے مارو تیرے کو لے آندا ہے اس کو جانور تیرے واسطے حلال ہے ان مالک حلال کیتا ہے ایک کی لیا گیا ہے کتا کافر کی لیا جاوے نا کی لیا جاوے کافر ہوئے کیا مطلب مسلمانوں دی ہوئے اسلام دی حکومت تے کافر مسلمانوں دی حکومت دے تحت رہن تے دین مالیہ تے رہن مسلمانوں دی حکومت دے پابند انہوں آندے نے ذمی کافر ذمی وہ انہوں دی حفاظت مسلمانوں دے ذمہ ہوندی ہے مسلمان ذمہ دار ہوں انہوں دی حفاظت دے انہوں دے مال بچاون دے انہوں دی جان بچاون دے تے او ہوندے نے کیلے ہوئے انہوں نے ہوتا ہے لتراں دا ڈر ہو ہاں جی ادھروں بھائی حضرت فاروق اعظم دی جو حکومت ہوے تے جہے وچ کافر رہندے نے او کیویں دندیاں مارن مسلماناں نو جو لتر تے کھڑا پوتو اسلام والا ہن اے کافر جڑا ہے نا جی میں کیلیا کتا کام لا لینا اس کافر نو بھی کام لا سکنا کیونکہ پابند ڈریا کھڑا ہے دوسرے لفظ سپ دے دند ٹوٹے ہونا وہ سپ ڈنگ نہیں مار سکتا بال کھیلتے رہتے ہیں کافر ہوے ذمی حکومت ہوے اسلام دی راندا ہوے مسلمانوں دی حکومت قانون دا پابند ہو کے اندر سمجھ دند ٹوٹ گئے نے یہ وچ رہے گا ہوں یہ ٹٹو بن تے رہ سکتا ہے لیکن نقصان سمجھ آ گئی کہ نہیں سمجھ آئی مسئلہ فقہ دا تے بڑا اوکھا سی تے میں اللہ تعالی دے فضل نال میں نو نال جویں گنڈ کھولی دی نہیں کھول چھڈیا ہن تو سمجھ آ گیا نا تے دوسرے کافر ہوندے نے حربی کافر حربی پتہ کیڑے ہوندے نے جڑے مسلماناں نال جنگاں کرن یا مسلماناں دے دین دے خلاف حربے سوچن تے سازشاں بناون منصوبے بناون او ہوندے نے حربی کافر حربی کافر جڑا ہوندا ہی نا ایندے تو جنی پرہیز کرے اونی چنگی ہے جویں کتے نو نیڑے نہیں لگن دینا اونوں بھی نہ لگن دینی تا بچے گا ورنہ برباد ہو جاؤ سمجھ نہیں جے لگی توجہ نال چ بولو سبحان اللہ لیکن اینا ضرور سمجھ رکھی بھاویں ذمی ہوئے بھاویں حربی ہوئے مشورہ کسے دا نہ مننی حکم کسے دا نہ چلی استعمال بھاویں ذمی نو کر سکنا وے کیلے کتے وانگو لیکن جو او آکھے او مشورہ دے وے او نہ کری او دے اندر بھی نقصان ہو سی کیونکہ رب سونے نے سارے کافراں دی گل کیتی ہے ونڈ کیتی نہیں سجنا ذرا توجہ نال بول سبحان اللہ میں پاک نبی سرور دی حدیث مبارک سنانا باب مبادت الکفار دے اندر سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول فرماندے نے رسول کریم نے فرمایا لا تنقشوا فی خواتینکم عربیا ولا تستضیعوا بنار اہل الشرک حضرت پاک نبی سرور نے فرمایا اپنیاں انگوٹھیاں دے وچ عربی نہ لکھوایا جے ولا تستضیعوا بنار اہل الشرک میرا پیر گولڑوی سرکار مہر علی فرماندے سن بیلیو فتنیاں دا دور ہے ایمان کوئی لے جس خواجہ عبد الغفور دریائے رحمت شریف ضلع اٹک والے فرماندے ہوندے سن
پترو او فتنیاں دے طوفان تے آندھیاں بڑیاں تیز چلسن تے ایمان دا ڈیوا قبر چ کوئی نصیب والا بچا جاسی تساں کی سمجھے کھڑے ہو ایتھے مرتداں تے کافراں دے ڈھیر لگے پئے ہاں دنیا اپنو عاشق سمجھی کھڑی یہ تے مرن گے پتے لگن گے اللہ دے قرآن دی روشنی پہ گل کرنا ہاں ہوں اپنی انگوٹھیاں عربی نہ لکھو تے مشرکاں دی اگ تو چانن یہ کی سنایا ہے حدیث کیڑی کتاب چوں شعب الایمان کی شعب الایمان امام بہقی سمجھ آ رہی نے اچھا ہوں اس حدیث دا مطلب ساڈے سامنے نہیں پیا کھلدا مانا نہیں کھلدا پیا ہوں مانا مطلب سمجھاواں تے سمجھاواں بھی میں اپنی زبان نال نہیں خواجہ حسن بصری دی زبان نال مولا علی دے خلیفے چشتیاں دا علی تو بعد پیشوا مولا علی تو بعد چشتیاں قادریاں دے سلسلے دا پیشوا مولا علی دا خلیفہ امام حسن بصری آپ سرکار تو پوچھا گیا حضور سانو حدیث دا مانا سمجھ نہیں پیا ذرا سمجھا چھوڑو خواجہ حسن بصری نے فرمایا اما قوله لا تنقشوا في خواتيمكم عربيا قال لا تنقشوا في خواتيمكم محمد آپ نے فرمایا جڑا حضور نے فرمایا اپنی انگوٹھی عربی نہ لکھایا دے فرمایا اس دا مطلب ہے کہ اپنی انگوٹھی دے وچ محمد نہ لکھایا دے نام محمد نہ لکھایا دے کیوں روکیا گیا تاکہ بے ادبی نہ ہوئے یار اتنے گل کر لگا انگوٹھی ہاتھ چوندی ہے درود لکھیا تے آیات لکھیاں ہوندیاں نے اوتے لگے نالیاں تے گند دے اوتوں ہوندے نے انت ڈگدے نے حالانکہ ہاتھ پاک انگوٹھی ہے او دے وچ نام نہ لکھیا جاوے کدرے بے ادبی نہ ہو جاوے تے اشتہاراں دی بے ادبی روزانہ پئی ہوندی ہے کہ نام محمد حدیث دی روح نال انگوٹھی وچ لکھنا جائز نہیں بندا پھر اشتہار وچ چھاپنے جائز توجہ نال بولو سبحان اللہ تو سمجھ آ رہی نے کوئی نہ اچھا تے اگے سنو ولا وقوله لا تستضيئوا بنار اهل الشرك يقول لا تستشيروا المشركين في شيء من اموركم امام حسن بصری فرماندے نے جڑا آقا نامدار نے فرمایا ہے مشرکان دی اگ تو چانن نہ لیا جے فرمایا اے دا مطلب ہے مشرکان دے کافراں دے کول مشورہ نہ لیا جے دیکھو نا حدیث نو سمجھن واسطے واقعی بزرگاں دی لوڑ ہے قرآن حدیث نو جڑا آپ سمجھن لگے گا گمراہ بے ایمان بنسی پروفیسر آنگو ہاں ویکھ ہن اگ تو چانن نہ لیا جے تو ہن جے یہ کوئی مطلب سمجھے بھی باقی کافر اگ والی بیٹھا ہوئے تے چانن نہ لیا جے اگ او دی اگ تو اگ نہ بالیا تے بے وقوفی ہے نا
یہ مانا لینا. ہوں اس نو سمجھایا امام حسن بصری نے کہ سونے دے فرمان دا مطلب یہ کافراں تو مشورہ نہ لیا. یار مثلا میں مثال دینا پیا بھی گوانڈی اگ بالی بیٹھا ہے چوڑا ہو کافر اگ بالی بیٹھا ہے اندر تو اگ لے سکتے ہیں حکے چ رکھ سکتے ہیں نہیں رکھ سکتے اگ لے سکتے ہیں اگ پلی تھوڑی ہو گئی ہے. لیکن سونے نے یہ کیوں فرمایا ہے مطلب سی مشورہ نہ لیا جائے. فرمایا کہ مشرکان دی اگ تو چانن نہ لیا جائے. سن یہ نبی پاک کنایتن سرکار لفظ استعمال فرمائے نے. ہاں جویں چانن اگ اتنے بلدی پئی ہے چانن تو اتے پہ لینا ہے اس اگ تو چانن پہ لینا ہے. جدو مشورہ لوے گا تو دا مطلب ہے تو کافر دے ذہن دی گل سوچ جڑی ہے وہ لے کے اپنے ذہن چ رکھنا ہے. ہاں جی یہ ہوں اسی طرح گل رل گئی اگ نال اگ نال تے سرکار او لفظ بول کے تے مانا ایو لیا کہ کافر جو مشورہ دینا چاہے گا وہ ہوے گا کفر والا وہ سی تیری تباہی لہذا کبھی انہیں مشورہ نہ حاصل کریا جائے. ٹھیک ہے ٹھیک ہے کہ نہیں. آیات سنائیاں تے حدیث ہوئی سنائی. اللہ دے محبوب قرآن دے مطابق سانو مشورہ کافر دا لین تو توجہ نا گل حالے خانے چ بٹھا جا میں سارا کچھ پھر ملے تو اس آخیا بھی ریڑک کے کڈنا تے آخر انہوں حالے بالکل ایک پاسے چاٹی رکھدا جا. مدانی میں بعد مارنی توجہ نال بولو سبحان اللہ. تن میں آخیا موضوع میں دو تھان تے لا کے آیا تیسری تھان تہاڈی ہے. پھر حضرت امام حسن بصری جڑا حدیث دا انہاں مطلب کڈیا انہوں قرآن وچوں ثابت کرتے ہیں. آپ فرماندے نے تصدیق ذالک فی کتاب اللہ تعالی قال فتلا هذه الآیہ یا ایھا الذین آمنوا لا تتخذوا بطانة من دونکم لا یعلونکم خبالا. حضرت امام حسن بصری نے فرمایا میرے مطلب دی تصدیق اللہ دے قرآن تے حضور کیڑی آیت آپ نے فرمایا ایمان والو لا تتخذوا بطانة من دونکم لا یعلونکم خبالا. اے ایمان والو اپنے تو سوا ایمان والیاں تو سوا غیراں نو رازدار نہ بنایا جے تواڈے فساد بربادی وچ کسر نہیں چھڈن گے. آپ نے فرمایا اس آیت مبارک کے اندر میرے میں تھوڑے کو سوال کروں کہ ایمان نال دسو اساں کافراں دے مشوریاں تے اطاعت حکم تے چل رہے ہاں 56 سال تو ہر گل انگریزاں دے مشورے سے چل رہے ہیں مسلمان کے نہیں. سچی بولیا جی دین وچ بھی تے دنیا وچ بھی سارے مشورے کندے نے رازدار کون نے انگریز. منن دے تساں بھی بادشاہ جی مینوں مناون دی جڑی ہے نا وہ اتنے محنت نہیں کرنی پئی تساں فٹ چا کے انگریز ہوں گل سمجھا نہیں. نظام عدل یہ ساڈا دین ہے دین نہیں یعنی عدل و انصاف دے نال فیصلے کرنے یہ ساڈا دین نہیں. کیا ساڈا قرآن عدل دے فیصلے نہیں دستا؟ قرآن جو فرماندا ہے
کن دے بدلے کن کٹو، الاذن بالاذن، جان دے بدلے جان، چور دے کٹو ہاتھ، زانی نو مارو کوڑے، فجلدوا كل واحد منهما الزانية والزاني فجلدوا كل واحد منهما 100 جلدة، 100 کوڑا مارو. یہ سارا عدل. پھر آپس اساں جو یعنی مطلب ہے کہ بھئی فیصلے کرنے کرانے اینو آندے نے نظام میں عدل. یہ ساڈا دین ہے. اساں اس نظام میں عدل دے اندر حکم کدا من رہے ہیں کہ اللہ رسول دا ہے. ساڈا قرآن کی آخد ہے چور دے ہاتھ کٹو، انگریز کیا آخد ہے پرچہ کٹو. ایویں اچھا اس اطاعت اور مشورہ کیندا ہے. اسے مشورے اور اطاعت کے تحت کچہریاں تھانے جو چلتے پین سارے اسے کے تحت چلتے پے. ایویں نا. اس تو بعد آ جاؤ ساڈے تعلیم مشورہ کیندا ہے. ساری زندگی دے باقی معاملات حتیٰ کہ فصلاں وچ کیندا مشورہ ہے، نسلاں وچ، کپڑیاں وچ، کٹاں وچ، کلومیٹراں وچ، لقب ٹر سر لر سکا لر ڈاکٹر ماسٹر لیڈی مس نرس یہ سارے لقب اتنے بھی مشورے کیندے. حتیٰ کہ میں مکدی چا مکاواں کافر جو آخیا ہے انگریز مشورہ دیتا ہے 1 گھنٹہ ٹائم اگاں کرو. منانے کوئی کمی چڈی آپ کیا؟ جدو زمین تے اساں گھڑی بدلیے اس لیے رب دے آسمان دے اوتے چاند ستارے بدل گئے سن، اس لیے سورج بدل گیا سی. رب دا وقت اوویں ہی رہا تے ساڈا ٹائم بدلیا. ہوں ایمان نال دسو میں مکدی چا مکاواں مکا چڈیے بلکہ گل کے کہ جیڑی قوم ٹائم وقت دے وچ بھی اون دی منی سو تے منن انج منیا سو تے منن وچ انج اودا فرما بردار بنیا ہے. او دریا دے کنارے دے اوتے تے جنگل وچ جڑا مجھا چاردا پھردا سی نا وہ بھی گھنٹہ اگے کیتے ہویا کہ نہیں؟ ایمان نال دسیا اس کیوں یہ سانو آخیا؟ انہوں پتہ نہیں سی کہ وقت تو نہیں بدل سکتا. ہوں میں مثال دینا، میں اس لیے وقت کی ہے بھائی بولو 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 رات ادھی تو زیادہ ہون لگ پیا وقت. ایویں میں اپنی گھڑی کڈا اس لیے میں رات دے 8 بجے چھوڑا اپنی گھڑی تے، کیا سویر پھر اگوں دیر نال ہوے گی؟ کیا پھر ادھی رات نہیں ہونی؟ پھر حالے سورج ڈبدا ہونا ہے. تو ہوں مینو دسو بھی انگریز جو آخیا اس قوم نو گھنٹہ بدلو اس کیوں آخیا؟ وقت نہیں بدل سکتا، ادو ہی ہے. آخر کھوتی بوڑ تھلے آئیے مڑ پچھا گھنٹہ لے آتا نے کہ نہیں؟ وہ لے آتا نے نا. ہوں میں سوال کی بیٹھا من جواب دو کیوں گھنٹہ آگاہ کرایا ہے؟ اس آخیا مینو 56 سال ہو گئے انہوں کفر دے لاؤندیا اپنے پیچھے لاؤندیا میں ویکھاں میں صحیح میری منزل کنی نے.
ساڈا سید اکبر حسین آبادی بولے عقائد پر قیامت آئے گی ترمیم ملت سے، عقائد پر قیامت آئے گی ترمیم ملت سے، نیا کعبہ بنے گا مغربی پتلے صنم ہو گے۔ ساڈا سید اکبر حسین آبادی فرماندے ہیں اور ساکھیا ہے جڑی مسلماناں دے وچ پیوند ہون لگی جویں کھوتے نو گھوڑے نو رلا کے پیوند کریدا وچوں کھچر نکلدا ہے، جس طرح امب دیسی نو پیوند چلائیے وچوں تیسری جنس نکل آندی ہے، اس آکھیا جڑا میں پیوند پہ کرنا وا یہ تعلیم اپنی دے نال کہ کچھ انگریزی رلا لو، کچھ دیسی رلا لو، کوئی اسلامی رلا لو، یہ نتیجہ نکلے گا عقائد پر قیامت آئے گی ترمیم ملت سے، نیا کعبہ بنے گا مغربی پتلے۔ ہائے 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 قسم خدا دی کر کے آنا آخر جی نبی پاک ساڈی شفاعت کرنگے تے انج کرنگے تے او کرنگے، میں کہو ظالماں تینوں پتہ نہیں نبی پاک قیامت نو دعویٰ کی دائر کرنا۔ وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا، رب سونے دا قرآن فرماندا ہے قیامت والے دن اس امت جڑی اج اساں بڑے کھڑے ہوئے کفر دے پیچھے چل قرآن اساں چھڈ کھنڈ پیچھوں چھڈ دتا ہے، قرآن دی ایک نہیں پر مندے اللہ سونے دا پاک محبوب قیامت والے دن اللہ فرماندا ہے قال الرسول اس امت دی شکایت کرنگے، اللہ سونے دے اگے رب سونے دا حبیب شکایت کرے گا، قال الرسول یا ربی، اللہ دا رسول فرماوے گا اے میرے رب ان قومی بے شک میری قوم اتخذوا هذا القرآن مهجورا، بے شک میری قوم نے اس قرآن نو چھڈ دتا سی اج تھانہ چھڈی بیٹھی، کچہری چھڈی بیٹھی ہوئی، تعلیم چھڈی بیٹھی ہوئی، قسم خدا دی کر کے آنا دکان چھڈی بیٹھی ہوئی، بازار چھڈی بیٹھی، کوئی بندہ قرآن دے نیڑے قرآن دے احکام دے نیڑے نہیں پیا لگتا، جو انگریز پہ آخر نہیں وہ مطابق آزادی ہے جی آزادی ہے جی آزادی ہے، لا مذہب بن گئے، لا مذہبیت کی تعلیم لا رہا، مذہب کوئی شہی نہیں، ایویں مولویاں دے مسئلے نے اللہ سونے دا پاک نبی شکایت فرماوے گا، رب سونے دے کے دعویٰ دائر کرے گا، مولا جڑے پیش ہوئے کھڑے نہیں انہاں تیرے قرآن نو چھڈ دتا سی، ان قوم اتخذوا هذا القرآن مهجورا۔ قاری صاحب کیڑا سپارہ ہے؟ 19واں سپارہ، کیڑی سورت ہے؟ پہلا رکھو سورت فرقان۔ میں کیوں پوچھا ہونا تو تاکہ کوئی تیرے کھانے چ بوے، تیرا ضمیر جاگے تو قرآن کھولے، قرآن کھول کے پڑھ لو۔ ساڈا رب دا پاک نبی فرماوے گا میری قوم قرآن چھڈ دتا سی، ہن تو مینوں دس بخشواون والا تے شکایت لئی کھڑا ہے تے تو کہندی امید رکھی بیٹھا شفاعت دی؟ او ستی قوم، او دسو تینوں شبیر شاہ بخشوانا جس نبی شفاعت
نبی دعوی دائر کیتی کھڑا ہے. معلوم ہوا نبی قرآن کے دشمنوں، قرآن کو پیٹ کرنے والوں کی شفاعت نہیں کریں گے، ان کے لیے دعویٰ دائر کریں گے. اگر نبی شفاعت کریں گے تو ان کی جو قرآن کو چھوڑتے نہیں، جو قرآن کو اپنے سینے سے لگاتے ہیں، جو قرآن پر ایمان رکھتے ہیں اور کافروں کے طریقوں کے خلاف چلتے ہیں، اللہ کے محبوب کے قرآن پر عمل کرتے ہیں. توجہ نہیں جو فرمائی، توجہ نال بول سبحان اللہ. میں لکیا قرآن سنانا، جنہوں لکایا گیا. ہاں میں ہن بھی پڑھ سکتا سا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، لیکن اے تو سن چکے ہیں، کروڑا بار آیات سن چکے ہیں. میں وہ سناواں جنہوں سنے تے تینوں معراج حاصل ہوے. معراج پہ بنتی ہے، ضمیر پہ جاگدا تے. میں قسم اس ذات دی کر کے آنا جے قبضے چ میری جان ہے. میرے نال 4 دن باہر سفر کر کے ویکھو، میرا جتھے پھیرا پیندا ہے میرے محبوب دی یہ غریب امت جیڑی ہے نا تڑفدی. آندے نے خدا دا نام سانو وقت چلے. سانو راتی میں بورے والے تھا، شہر بورے والے، قسم خدا دی کر کے آنا ضلع بہاڑی تو چھڈ کے باہر دی دنیا آئی بیٹھی تھی. پرسوں ملتان سا 4 ضلع تو بندے آئے ہوئے تھے. ایک ضلع ملتان ایک تقریر سننے واسطے، اور راتی ایک پنڈ اتے اتوں دے بڑے چنگے قدآور جوان داڑھی مننے ایمان نال انہیں آخیا سی تیرے پیچھے رلتے پھرتے ہاں، تیری مہربانی سانو تاریخ دے، ساڈا پنڈ اجڑیا جاتا ہے، تیرے ورگے دی لوڑ ہے، ساڈا پنڈ بچا. نوجوان اٹھ کے نعرے پہ مارتے سن جنہوں ابارا شمار کری جائے. میں پھر اندازہ لایا، میں کہ ظالمو، او ملوڈیو، او خنزیرو، او بےمانو، سنن والے ہیں تساں سناون والے نہیں پے بنتے. ایمان نال یہ جڑے مقرر لگے پھرتے نا شیطان نے، شیطان دیاں رسیاں ہیں. وہ دعائی خدا دی میں ایویں نہیں نہ کو روکدا. ہوں سنگیا دس میں تینوں وضاحت کر کے وکھانا کہ ویکھ انہاں جے اساں انہاں دے مشوریاں تے چلیاں تے انہاں سانو کتھے کتھے کافر کیتا ہے. کہ رب نے جو فرما دیتا جے چلو گے تے کافر کیویں انہاں کیتا ہے. انہاں دے کافر بناون دے کئی رنگ نے. وہ خالی سانو آخر نا کہ تساں کوٹھی چا پاؤ تو سانو اس کوٹھی نال بھی کافر کر لیں. دیکھو نا کافر کرن دا طریقہ انہاں دا کی. مثلا اچھی فلائٹ تے کوٹھی سانو پوا دیتی انہاں تے نال اے سانو سبق دے دیتا کہ تیری کوٹھی تے تیرے فلائٹ اے ہے اصل انسان جیڑا اندے وچ بیٹھا ہے. اے اج کوٹھی تے فلیٹ نال بندہ بندا ہے. جنہاں کولے نہیں سن اوتے بندے ہی نہیں سن، اوتے ہے ہی ڈنگر سن. ہن ساڈے ذہن تے ساڈے بال دے ذہن وچ آ گئی گل کہ یار کوٹھی اساں پائی تے اج ہی بندے پیچھے تے ہے ہی ڈنگر سن. ہوں وہ صحابہ تے نبی سونے نو ساڈے ذہن نے کی جا سٹ ماری اتے کہ اساں آپ اس یہودیاں والے طریقے نو آلہ چا سمجھا تے نبی سرور دے رہائش والے طریقے نو ادنا چا سمجھا تے ایمان گیا.
تین پتہ نہیں ایمان بریک کی فلائٹ بیٹھا نا تو ایمان تاں بچی یہ سمجھے کہ میں جڑا طریقہ اپنائی بیٹھا یہ فرعون والا ہے تے ساڈی بربادی دا تے اعلی طریقہ وہی ہے جڑا مدینے دے تاجدار دا کچے حجرے والا نبی سونے دے اس آخیا فون استعمال کرو مشورہ دیتا ہے آؤ سائنس کی چیزیں استعمال کرو اساں کیتا ہوں سمجھا اساں یہ دنیا دی شے ہے لیکن اسے دے وچ انہیں سانو کیویں کافر کیتا ہے انہیں چبائیے وچ مسلماناں دی رن دھی تے بہن بھائیے کئیاں فوناں دے وچ ننگیاں فلماں بھی ہوندیاں نے کئیاں وچ ننگیاں عورتاں ہوندیاں نے اور نہیں تے نوکیا 1100 جدو کھلدا ہے بٹن دباؤ تے کڑی دا ہاتھ تے منڈے دا ہاتھ اینج ہوندا ہے یہ کیوں ہویا ہے کیا یہ تو بغیر فون نہیں کھلدا ایک تالا دیکھو نا جی تالا تے کھولنا ہے تے انج ہون نال تے تالا جڑ گیا وہ تو بجدا پیا کھلدا تے نہیں پیا لیکن ہن سوال اے بھئی ایک تالا کھلاندا ہے پیا تے ساڈی دھی بہن دا ہاتھ وکھا کے غیر مرد دے ہاتھ وچ وہ تالا ماردا ہے پیا مارنا تے کھولنا کٹھے کیوں ہے ہوں اسے نال دے کافر کرن دا طریقہ ویکھ کہ مسلمان انہاں ساریاں بے غیرتیاں نو سمجھن جائز تے ترقی تے سمجھن میاں یہ بھی ضروری ہے اس میں کوئی فرق نہیں ہے یہ بنن گے منکر اپنے نبی دی شریعت دے کیوں کہ اے حیا تے غیرت دے مخالف سبق ہے تو جو حیا اور غیرت کے خلاف ہے وہ نبی دی شریعت حرام ہے جو نبی دی شریعت حرام ہے جڑا انہوں جائز سمجھے یا ترقی سمجھے وہ ہو جائے گا کافر وہ ایک فون نال جنہ یہ سمجھا ہے سب ٹھیک ہے ہوں دس کنے ایک ٹھیک سمجھن نال مرتد ہو گئے جنہ سمجھا یار حرام ہے لعنت ہے بے غیرتی ہے انہاں دا تے چلو ایمان بچ جائے گا تے جڑے سکولی سمجھتے ہیں یہ تو ضروری ہے اس کے ساتھ تو بھائی خوشی ہوتی ہے انجوائے ہوتا ہے مسلمان ہو رہے ہوئے میں تینوں کیڑی گل سمجھا ہوں ہو ہاں میں تینوں میں رب سونے دے آیت فرمان کی تشریح پہ کرنا جی مشورے حکم تے چلو گے تے کافر کر دین گے حالن بعد حالن وہ امام راضی فرمایا لکھیا تفسیر کہ ہولی ہولی لے جان گے لے گئے منڈیا کہ نہ لے گئے اسی طرح سود لو نہیں تے ملک نہیں چلنا سود نہ چلے تے ملک نہیں چلنا آخر ڈاکٹر علامہ اقبال سن نا انہوں دا پتر جڑا ہے وہ تے سارے وزیر مشیر صاحب کٹھے ہوئے نے انہوں نے آخیا پھر تقریر کی علامہ اقبال دے پتر نے ہاں جی نوح علیہ السلام دا پتر کنان اس تقریر کی آندا ہے اگر سود میں گنجائش نہیں اجتہاد کی گنجائش نہیں کیا مطلب جی سود نو حلال نہ کر سکتے ہو تو پھر قرآن چھڈنا پینا ہے ورنہ ترقی دے راہ وچ رکاوٹ بنیا کھڑا ہے ہن ایمان نال دسو کالے کافر بنے کہ نہ بنے جن اس جلسے بیٹھے سن وہ بنے کہ نہ بنے تو کیوں بنے اور رب فرمایا نہ منیا جے
جے منو گے تو کافر کر دین گے. اور سن 11ویں دی انگلش تعلیم دے وچ آ جا, تعلیم آ جاؤ. لکھاں کفریات نے 11ویں دی انگلش میرے کول پئی ہے, ایتھے بخانا انہیں اے اصل انگلش ہے پنجاب ٹیکسٹ بورڈ والے اے اس کا خلاصہ خالد بک ڈپو دا. یہ دونوں میرے کول نے, کنا تے واگا نے, جڑا مرضی مقابلے چ آ جائے. ایس کتاب اصل انگلش جڑی ہے اس دے صفحہ نمبر 112 111 دے اتنے لکھیا ہے اللہ کے تمام بچے کالے اور گورے آدمی, یعنی کالے انگریز حبشی تے گورے انگریز, یہ سارے دے سارے جنے خدا دے پتر, خدا دے بال. چوڑے آخر نے حضرت عیسیٰ خدا دا پتر ہے. وہ کافر ہیں یا مسلمان ہیں؟ بولو بولو. تے سکول دی 11ویں والے پڑھاندے پین سارے انگریز رب دے پتر ہیں. ایک ہی بنن گے. ہوں بولو چاہ وہ تے نزدیک جڑا رب دے بال آکھے وہ کون ہو سی؟ کافر. اور اس کتاب کسی تھان تے نہ نہیں لکھیا کہ گل کفر ہے, ایک گل کفر ہے نہ, مضمون ہے. پڑھو پڑھاؤ, پڑھ لے, علم ہے, شعور ہے, ترقی ہے. ہاں پنجاب ٹیک ہوں دکان تو ایتھے دکان کھلی ہوئے ہنے منگا لو. میں پرسوں منگائیے, میں پرسوں منگائیے, پرسوں. ہوں ایمان نال دسو یہ ایک اور حوالہ بھی وکھا دینا, صفحہ نمبر 45 اس پہ لکھے ایک کنجری انگریزی پہ آخری ہے میں خدا کو بھی اپنی بات نہیں بتاؤں گی اگر اس کو پہلے پتہ نہیں ہے. یعنی کی مطلب رب نو بھی گلاں ساڈیاں دا پتہ نہیں ہوندا تو میں انہوں نہیں دساں گی. تھوڑے نزدیک کافر ہوئے یا مسلمان؟ ہوں کنے گھر کافر ہوئے پہلا ایک گن ہوئے تو پایا. ہوں ایک 11ویں نے کنے کافر کر سکے؟ گورنمنٹ کافر جنہ ایک کتاب لکھوائی, بورڈ لکھن والا پروفیسر دا او کافر, کمپنی چھاپن والی کافر, پروفیسر پڑھاون والے, منڈے پڑھن والے, کنیا دا بٹھا بیٹھا. تسا کی سمجھا سی رب مذاق کیتا ہے؟ اس جو 4-5 تھاواں تے گل کر دیتی ہے نہ منیا جے انہاں دی گل, جدھر سدن نہ جایا جے, وہ جو مشورے دے نہ کری پورے. اور سنو, بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان جان دے ہو نہ کیے بہاؤالدین میرا پیر میرے علی گولڑی. جمعے دے اتنے تو میں آپ کی گل سناواں گا ہی, ایتھے سنانا. اسلامیہ کالج بنیا پشاور, اسلامیہ کالج اس دور میرے پیر گولڑوی دی رکھی گئی تقریر, وچ پروفیسر سدیا وچ مہر علی گولڑوی نو وہ تقریر میرے پیر دی میرے کو لکھی پئی. اور سمجھتے تھانو نہ اسی انہوں بڑے بڑے عالم جا کے سمجھن, وہ اردو ایڈی اوکھی میرے مرشد دی. ہاں ان دا خلاصہ سمجھانا میرے پیر وچ ہائے ہائے علی دا شیر سی میرے علی وچ کھلو کے سوٹا پھیریا. میرے پیر نے فرمایا ہوئے بچوں مدرسے تے سکولاں دے وچوں اے جڑے کھلدے پے کوئی سائنس تے فلسفے دا رد کرن والا تے اینو غلط تے جھوٹا ثابت کرن والا او تے آیا نہیں, وچوں بندا کوئی نہیں.
ہیں تے سارے اندے مگر چلنے والے تے اے دا نام اسلامیہ کالج کیویں رکھیا جی؟ فرمایا اے تے ایویں جویں حبشی دا نام کافور رکھ دو تے کافور کیویں رکھو نا حبشی دا تے فرمایا جویں الٹ او ایڈا ظلم کیتی کھڑے جے وچ جو کچھ عملہ تیار پہ کر دے جے او تے ہے انگریزاں دے فلسفیاں دے پیچھے چلن والا تے نام اسلامیہ رکھی کھڑے جے اسلامیہ تے او ہو سی جے دے وچوں نکلن والا او مرد خدا بڑے جڑا کفر دے فلسفے دا رد کرے او دی پیروی نہ کرے. کر کے میرے پیر بھی اسلامیہ نہ گوارا کیتا نہیں نہ میں وکھاوا میری زبان وڈو تا کر کے میں بھی نہ انہاں دا بدل چھڈنا وا میں بہاؤدین زکریا یونیورسٹی دا نام رکھ کے آیا ملتان وچ ابو جہل یونیورسٹی. کیڑی یونیورسٹی؟ ابو جہل یونیورسٹی. یار ویسے میں تواڈے نال گل کرنا ایمان نال دسو بھئی بیکن پبلک ہائی سکول لیڈی ولنگڈن ہسپتال برٹش پبلک سکول یہ ہیں کہ نہیں؟ یہ کافر ہیں کہ نہیں؟ انہاں کافراں دے نام ہسپتال نال بھی لگ سکتے ہیں سکولاں نال بھی دفتراں نال بھی ہال دے نال بھی بیکن ہال فلانا ہال نکلسن ہال تے ابو جہل کافر دا نام کیوں نہیں لگ سکتا نال دسو. لہذا اساں انج کریے کل تو نا تسی تیار ہوو اساں چنگی دے نال کدے ہی نا سکول پانے اون دا نام رکھنے ابو جہل پبلک سکول. پھر ویکھی بھی دنیا سانو پوچھن کنی آؤندی ایمان نال دسو نہیں لائناں لگن گیاں تے سارے ویکھ کے آکھن گے یار ہین پاگل دے پتر ابو جہل پبلک سکول کوئی گل کرن والی ہے تے جدوں پوچھن آن گے وہ آخر گے یار تسی پاگل جے تے اساں آکھاں گے تسی ہے اساں پاگل ہاں تسی پاگل دے بھی پتر جے تے پورے ملک دے اندر یہودیاں تے ہندوؤں تے سکھاں دے نام پائی کھڑے جے تے باقی ابو جہل تے ابو لہب دا نہیں پا سکدا فرعون دا نہیں پا سکدا نمرود دا نہیں پا سکدا کیوں بھائی اور بہاؤدین زکریا یونیورسٹی اس کتاب آئیے راتی مینو بوڑے والے نوجوان اخبار پیش کیتی ہے القلم پشاور دا اس دے حوالے نال حضرت جی کتاب اتنے پڑھی پیے اس کتاب دا نام ہے محشر خیال. نہ ویکھو نہ چی کفر محشر خیال یعنی محشر جڑا میدان محشر ہونا ہے وہ ایک خیال ہے میں خیال ہی وہ حقیقت کوئی نہیں. وچ لکھیا کی کچھ ہور تے بتھیرا کچھ ہونا ہے. دو چار فکرے جڑے میں پڑھے تقوی جرم ہے تقوی پرہیزگاری نیک ہونا جرم ہے. ہن سبق جو کافراں دے نے تے تقوی تے آپے جرم ہے. ماں نال زنا کرے وہ سانو پرہیزگار بن دے گا. اچھا تقوی جرم ہے. اگلی گل شیطان کا احترام بھی ضروری ہے. شیطان بھی ایک پیغمبر ہے. وہ میرے ربا وہ میرا مالکا وہ کافر سکول دے کفر تو شرمندہ پرانے کافر ہون دے نہیں. شیطان پیغمبر ہے سکولیاں دا پروفیسراں دا. اے ایم اے دی کتاب ہے کنویں دی ایم اے اردو والے دی
ماشر خیال پھر میں سویرے فون کیتا ملتان میں اپنے سنگی نو آخیا وہ کتاباں 5-7 لے کے ساڈے لاہور بھیج چھتی نہ اتوں آئے گی ایتھے تمہیں پھر وکھاواں گا جمعے دے کہ ایم اے ہوں ایم اے نام ہے ایم اے آخ اے جناب تسا 16ویں جماعت پہ پڑھتے جے ایم اے 16ویں نہ آدھے 16ویں جماعت پہ پڑھتے جے علم حاصل کرو چاہے چین جانا پڑے علم حاصل کرنا ہر مسلمان مرد عورت پر فرض ہے علم وچ کی ہے شیطان ہوں اس دا یہ خالی انہاں شیطان نو پیغمبر نہیں آخیا شیطان نو پیغمبر آخر دا مطلب یہ نکلتا ہے کہ جڑے پیغمبر ہیں وہ شیطان ہیں یارو قسم خدا دی کر کے آنا انج دے کفر تے دنیا دے کسے کافر پرانے نہیں کیتے انہاں بھی شیطان کافر جڑے سن نا کافر بلکہ میں نہ ہونے والے ہندوؤں نو پوچھو نہ ہندوؤں سکھاں نو وہ بھی آخن گے شیطان بڑی لانتی شے ہے اگر تساں کسے چوڑے نو ہونا کو شیطانہ تو تہاڈے نال کی کرے گا بولو سویرے ازما ویکھو صبح تساں ازما کے ویکھ لو کسے چوڑے نو آخیا جی وہ شیطانہ پھر ویکھیا جی تہاڈی خدمت کی کردا کافر برداشت نہ کرے تو اسی شیطان نو پروفیسر ماسٹر یہ چڑھا دے ٹریکٹر تاکہ دی نکل جاوے کلفی ایک کنجو روپیہ آخر ہے ہوں ایمان نال دسو تے ملک اردو دی کتاب ہے ایم اے اردو علم ودے تے شعور ودتا ہے کہ گھٹتا ہے بولو اچھا تو 16ویں تے علم تے جا اخیر نو اپڑیا تے شعور اتنے اپڑیا کہ شیطان پیغمبر ہے شعور کے نہیں ہوں اے سبق پروفیسر پڑھاوے لکھی جنہ لکھی وہ کافر ہوئے کہ نہ جنہ چھاپی جنہ چھپوائی جنہ لکھوائی یہ تو بہاؤدین زکریا یونیورسٹی جہاں نام ابو جہل یونیورسٹی اس دے اندر پتہ نہیں کنے 1000 کافر لکھاں ہو گئے ایک کتاب ایم اے دے نال پر سجنا ایک کی گل ہے کیوں اینے کافر ہوندے پے نے محض اللہ تعالی دے قرآن دی تصدیق پہ ہوندی یا ایھا الذین آمنوا ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین مولوی چلے مدرسے والے کافر کے مشورے سے مدرسے انہوں نے نصاب سے چلے مولوی کافر ہو بیٹھے مفتی کافر ہو بیٹھے سر سید نو مولویاں لکھا ہے عظیم مسلمان وہ پہلا مسلمان رہنما تھا اور اعلی حضرت بریلوی فرماتے ہیں فتاوی الحرمین میں فرمایا جو سر سور کو سر سید کو کافر نہ سمجھے اس کی تعریف کرے اس کو کہے عظیم مسلمان یا مسلمان سمجھے فرمایا او بھی او دے نال دا کافر ہے اے اعلی حضرت بریلوی دے فتوے دے مطابق ہن مدرسے والے مفتی نظامیاں وچ نعیمیاں وچ تے فلانے وچ تے دھمکن وچ اے کشمیر تو لے کے کراچی تک اے کنجر کنے کافر بن بیٹھے اعلی حضرت دے فتوے دے مطابق انہاں لکھیا ہے انہوں مسلمان پہلا سیاسی مسلمان رہنما
تے اعلی حضرت فرماندا ہے جیڑا اونوں مسلمان آکھے او کافر. ہن کیوں سر سور نوں انہاں کافر آکھیا, کیوں مسلمان آکھیا, تے اعلی حضرت کیوں کافر آکھیا؟ اعلی حضرت رب رسول دے حکم تے چلے, کافر دے مشورے تے نہیں چلیا, تا انہیں کافر نوں کافر آکھ کے اپنا ایمان بچایا ہے. یہ چلے نے انگریز دے مشورے تے, انگریز نے سر سور نو کافر کیتا, اتوں انہاں نو آکھیا تساں وی کرو تعریف تاکہ تساں ہو میرے نال دے کافر. اے چلے انہاں دے مشوریاں تے, اے وی ہو کھلوتے کافر. جڑے جڑے کافراں دے حکم آکھے تے چلدے گئے مرتد ہوندے گئے, بڑے پرانی گل ہے. مینو ایک آدھا علامہ اقبال دا, میں کہو جھلیا علامہ اقبال جو بیچارہ پہلو من کھڑا ہے نا, تے او بھی کافر ہو کھلوتا سی. آخو کیویں؟ میں کہوں دیا نظمہ پڑھ. علامہ اقبال دی زندگی دے دور ہیں 3. پہلا دور کفر دا ہے, درمیانہ دور توبہ دا ہے, جڑا آخری دور ہے وہ معرفت خدا دا ہے. 3 دور میں علامہ اقبال خود فرمایا میرا پہلا دور دور جاہلیت تھا. کی مطلب؟ جس طرح میں سکول پڑھ دیا تھا میرا جاہلیت کا دور سی. تا کر کے علامہ دیاں پہلیاں نظماں بانگے درا دیاں چٹے کفر والیاں جنہ آلما اس لیے اندر تے فتوے لائے سن, بالکل ٹھیک لائے سن, وہ تے بعد توبہ نوں نصیب ہوئی. توجہ نہیں فرمائی جا. سیانے آندے نے زہر جڑا بھی کھاوے مر جاتی بھاویں کسی بھی قوم دا ہو. کی خیال یہ تو نہیں ہو سکتا بھی کسی پیر دا پتر زہر کھاوے تے بچ جاوے, تے جٹ دا پتر کھاوے تے مر جاوے. یہ خیال ہوندا ہے. کتاب دا نام پردہ پردہ کتاب, مولانا ابو البشیر محمد صالح, اج تو 100 سال پرانی کتاب. یہ کتوں دے فیض یافتہ ہیں؟ چورا شریف دے. چورا شریف کوہاٹ خواجہ فقیر محمد چراہی رحمت اللہ تعالی علیہ, خواجہ فقیر محمد چراہی دے والد خواجہ نور محمد چراہی حضور مجدد الف ثانی دے خلفاء تو فیض یافتہ سن. 100 سال پرانی کتاب ہے. تے انہاں آپ میٹرک کی اس ویلے دی جنہیں لکھی ہے گل آپ پہ لکھ دینا. چنانچہ آج جس قدر فتنے اسلام اور مسلمانوں کو تباہ کر رہے ہیں یہ سب انگریزی پڑھنے کی برکات ہے. چنانچہ کسی طرف سے آواز آتی ہے کہ مذہب ہماری پستی اور تباہی کی جڑ ہے, اس کو چھوڑ دیں. اچھا ہوں یہ دسو جڑا مذہب نو پستی دی جڑ سمجھے وہ کافر ہو سی کہ نہ ہو سی؟ ہوں یہ آوازاں دین والے کنے کافر ہو سکتے کہ اس ویلے دی آواز ہے 100 سال پرانی, ہوں کی اثر ہو سی؟ وہ میرے ربا ہوں تو شیطان پیغمبر ہے. اچھا کسی طرف سے شور ہوتا ہے کہ سود میں نہ لینا ہی مسلمانوں کی تباہی کا ذمہ دار ہے, اس لیے خوب سود لو. یہ 100 سال پرانی آواز ہے. کوئی چلاتا ہے کہ پردہ ظلم ہے, وحشت ہے, ماں نے ترقی ہے, اٹھا دو اسے. کافر ہوئے گندا جا لڑا گندا جا, پھر ویکھی کیڑی کیڑی تھان تے عاشق پہن دے کتھے کتھے کافر پہن دے. کوئی چیختا ہے کہ خدا نے کم سنی کی شادی کو جائز رکھ کر قوم کو نقصان پہنچایا. آخر رب سونے اجازت دیتی ہے نا بھئی نکاح تے کر سکتے ہو بھاویں ایک دن جمی ہوگی نا, تے پیو نکاح دھی دے سکتا کہ نہیں؟ دھی جمی ہے اسی ویلے اپنی زبان نال باپ اگاں نکاح کر سکتا. رہا مسئلہ رخصتی دا, 9 سال دی عمر عورت بالغ ہو جاندی ہے اگر بلوغ دے آثار نمایاں ہو جان.
کنی عمر رخصتی ہو جائے 9 10 11 12 اتنا پھر بھاویں جس عمر ہو جائے. ساڈے پاک نبی دی گھر والی ساڈی ماں سیدہ خاتون پاک یعنی سیدہ خاتون عائشہ صدیقہ آپ دی رخصتی مبارک 9 سال دی عمر شریف. لیکن سکولی آندے اس عمر شادی جائز رکھ کے اللہ نے نقصان دیتا ہے، رسول ظلم کیتا ہے. اج کل ٹیویاں دے اوتے عام آندا ہے چھوٹی عمر کی شادی، صحت کی بربادی، محکمہ بہبود آبادی. سن دیو ڈاکٹر کنجر شیطان ڈاکٹر کنجر وہ آن چھوٹی عمر کی شادی، صحت کی بربادی، محکمہ بہبود آبادی. ایک آوے کھانگڑ تے ایک ہوے کوڑی. وہ کوڑی نو کھانگڑ آکھے ڈاکٹرانی آپ کی صحت بہت خراب تھی، یہی تو نقصان ہے جو چھوٹی عمر میں آپ نے شادی کر لی. وہ ہوں اگوں نہ مراد کھوتی قوم بیٹھی ٹھیک ہے باقی بھائی چھوٹی عمر تو بڑی بربادی ہے. ہوئے تو اترے جی میں یہودی نچان انج نچی جانے. جیڑی قوم میں تینوں آخیا بھی جی گھنٹہ اندر آخے تو پیچھا آگاہ چکر یہ وہی ہر گل قرآن نہ سمجھ گے. ہوں سن سکولوں کے 4 سال دیا لڑکیاں زنا ہوندے نے 10 سال والی حمل سٹدیاں نے 10 سال والی 10 سال والی حمل سٹے لیکن جائز نکاح نہ ہو صحت کی بربادی ہے. ہوں کیوں یہودیاں یہ آخیا ہے تاکہ کتی قوم جڑی ساڈے پیچھے چل کھلوتی ہے انہاں دے بال سمجھن کہ چھوٹی عمر شادی جے کیتی اس ظلم کیتا ہے تے انہاں دے رسول چھوٹی عمر سیدہ عائشہ نال شادی کیتی ہے لہذا بال انہاں دے سمجھن گے سب تو بڑا ظلم ساڈے رسول کیتا ہے. قوم دی قوم کافر ہو سی. ایک مسئلہ اے محکمہ بہبود آبادی نہیں، اے محکمہ ایمان تے غیرت دی بربادی نہیں. تیری حکومت مسلمانوں دی نہیں، اے حربی کافر نے کیونکہ ہر وقت ساڈے دین دے خلاف حربے جوڑتے رہندے نے کنجر تے جڑا دین دے خلاف حربہ جوڑے او حربی کافر ہوندا ہے. اے حربی کافر نے مسلمان حکومتاں نہیں. ایمان نال گواہی دو جنہاں دے دل ضمیر ہے کیا تہاڈیاں حکومتاں تہاڈے دین اسلام دے خلاف حربے جوڑ دین کہ نہیں ہوئے؟ انگریزاں نال رل کے منصوبے جوڑ دین کہ نہیں؟ سازشاں کر دین کہ نہیں؟ تے جڑا سازشاں اسلام دے خلاف کرے، حربے اسلام دے خلاف کرے، منصوبے اسلام دے خلاف جوڑے، اونوں خالی کافر نہیں آکھیدا، اونوں آکھیدا ہے حربی کافر. ہاں انہوں آخیدا ہے حربی کافر. تے انہاں دے وچ بیٹھا ہے. توجہ نہیں کیتی اور ایتھے گل کرن لگا مشترکہ کافراں دی گل منن وچ انگریزاں دی گل منن وچ وہابی بھی کٹھے نے، شیعہ بھی، دیوبندی بھی، بریلوی بھی. سبحان اللہ. مونج تو سارے دی مڑ کٹی پئی، خدمت تو سارے دی ہو گئی. میں دیوبندیاں نو پوچھنا بھابیاں نو کہ اللہ دے ولی دی 11ویں چکرو تے ولی دی دربار تے چادر چا چڑھاؤ تے مشرک بن جاندا ہے.
لانتی ہے قرآن فرماندا ہے کافراں دی منو گے تے کافر بن جاؤ گے تانوں واپس کافر کر دین گے تے سارے دیوبندی وہابی پورے کافر انگریزاں دی تے انگریزاں دی ساری منی آوندے نے چاہیے آوندے نے حکومتاں وچ بھی شامل نے تعلیم وچ بھی شامل نے بلکہ آندے نے ساڈیاں سندا ہر مقام تے برابر کرو او میں پوچھنا وا اتری دیا جے بابا حجویری دے دربار تے چادر چڑھاون شرک تے جنوں قرآن چٹا کفر آکھے او 56 سال تو پیا کرنے او تو مسلمان کیویں سمجھ نہیں لگی پر گل یہ سجنا یہ ہے انگریز کا گٹر انگریز دے گٹر تو پانی پیونے گند منہ مارنے سارے ایک نے دیوبندی بھی آندا کھیر یارویں دی حرام پر تھانے دا سور حلال ہے سکول دا سور حلال ہے ایدے جاون حلال ہے اودے جاون حرام ہے پلانتی آؤ ایتھے تے قرآن دیاں 5 آیاتاں کٹھیاں میں پڑھ چھڈیاں جڑیاں دسدیاں پیاں کافراں دی منن دے نال کافر بن جاؤ گے ادھر منیاں نے ادھر بابے داتا حجویری دی چادر نو شرک آکھی کھڑے ادھر ساریاں چادراں ایمان دیاں لائی کھڑے ادھر چادر پاون شرک آکھی کھڑے ادھروں ساریاں ستھڑا لوائی کھڑے انگریزاں دے ہتھوں تے لانتیا تو مسلمان کیویں داویں ول سجنا نہ میں بریلوی نہ میں دیوبندی نہ میں وہابی نہ میں شیعہ نہ میں مرزائی اللہ دے فضل نال میں اہل سنت و جماعت اللہ دے فقیراں ولیاں دے در دے کتیاں دا غلام میں گل لکائی نہیں ہر کسی دا خلاصہ کھول چھڈے میں برملا آکھنا کربلا آکھنا ولی دے دربار تے چادر چڑھاون نال تے کافر نہیں ہوے گا پر انگریزاں دی منن نال کافر ہو جاوے گا توجہ ہے ذرا بولو چا سبحان اللہ سنو گل کرن لگا درویش میں ثابت کرنا ہے سارے بے ایمان انگریز دے پیچھے ٹٹو بنے سنو سنو انگریز آخیا پوسٹ مارٹم یہ مطلب ہوتا ہے پوسٹ دے اوتے مارٹم ٹم کنوں آدھے کسے دے مرے نو مارنا کوئی مریا پیا ہوئے بندہ تے کوئی انہوں تھپڑ مارے کوئی گوارا کرے گا کیا لڑ نہیں پین گے ایمان نال دسیا اچھا ہوں دیکھا جو انگریز آخیا پوسٹ مار ٹمب ہوں ٹمب بار تو مارے بھی کون چوڑا پوسٹ مارٹم کون کرتا ہے سچی بولیا جی چوڑا کرتا نا اچھا ہوں اس جو آخیا ہے شرع دے خلاف ہے کفر نبی سرور فرمایا ہے کسر عظم المیت کا کسر ہی حیا فرمایا مردے دی ہڈی توڑنا ایویں حرام ہے جویں جیندے دی توڑنا حرام ہے پر انگریز آخیا پوسٹ مار ہوں آدم تارک مریا سپاہ والوں کہ نہیں ہوئے اے آدم تارک قتل ہویا سی نا ایک مر گیا دوجا آپ ہی چا دتا ہے کیونکہ انگریز نے آخیا پوسٹ یہ آپ ہی لے گئے اپنے وڈیرے نو لے ٹمب پھرو
چوڑے نو آخو پنج ساڈے وڈیرے نو، سور وڈیرا ساڈا بنیا کیوں؟ یہ مطلب ہویا نا انہیں انہاں دے مرے نو چوڑے نے اندر ننگا کر کے واہ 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 صدقے بولو بولو سبحان اللہ، ننگا کر کے آدم تارک نو حق نواز جھنوی نو چوڑا ننگا کیتی کھڑا انہاں دے وڈیرے نو ماریا بگدا انہیں سر تے رکھ کے ٹوٹے کر چھڈیا ہے، سینے سے مار کے دو ٹوٹے کر کے ہر شا وچوں کر لئی تھو۔ چوڑے نے مرن تو بعد کٹیا ہے تے کٹن دا حق ادا کیتا ہے تے ننگا کر کے کٹیا ہے۔ میں پوچھنا اگر انہاں دے وڈیرے آدم تارک تے حق نواز نو کوئی شیعہ جیوندے نو ہاتھ لا چھڈدا تے انہاں کی کرنا سی؟ سچی بولیا جی، اگر آدم تارک نو جیوندا شیعہ کوئی ہاتھ چلاوندا تے انہاں کی کرنا سی؟ لنگ جانا سی اندے وچوں کہ نہیں؟ میں پوچھنا او سکون خرابے اوے انگریزی ٹٹو یہ وجہ کی ہے؟ شیعہ اوتے جیندے تواڈے نو ہاتھ نہیں لا سکدا تے تواڈے مرے نو چوڑا کٹے تے ننگا کر کے کٹے تے سر پاڑے تے چھاتی پاڑے تے چیر کے رسے دے نال سیوے او کنجروں نال خوش بھی ہو کھڑے دے کافر دی انج منی دے انج ہاتھ نہیں دے لاؤن دیندے کافر آکھے انہاں دے وڈیرے انہاں دے راہبر انہاں دے پیارے انہاں دے مقدس نو مار چوڑیا جویں مارنے تے ہاتھ نال مراون گے فیس ہاتھوں ادا کرن گے پیسہ پلیوں دتا ہے ایمان نال دس نبی دی مخالفت کیتی سونے نے فرمایا سونے نے روکیا موئے دے کٹن تو ہڈی توڑن تو انہاں چوڑے دے ہتھوں وڈیرا مرایا کٹایا کیوں کٹایا انگریز آکھیا یا رسول آکھیا بولو تے منی کھڑے نے کہ نہیں انگریز دی کھیر حرام ہے کھیر آدم تارک نو کٹیندا تے نہیں کٹینا آدم تارک ہوئے اور بابے 11ویں والے دی کھیر پکی ہوئے آدم تارک نو کھلے پیندے نے حق نواز نو پیندے نے کسی دیوبندی نو لتر پیندے نے تے جدوں مر جان تے اے پوسٹ مارٹم دے اندر چوڑا تھلے مارے تے ملا خوش ہوئے کٹ کٹ ساڈا رہبر ٹھیک پوسٹ پہ کرنا ہے صدقے جاواں صدقے جے ایک کافر دی اطاعت کیتی کھڑے نے تو مشرک بڑے کھڑے نے ہاں اور بریلویاں دا شہید ہویا ہے اکرم رضوی وہ واقعی شہید ہویا ہے انہاں دے مرے نے یہ شہید ہویا ہے کوئی شک نہیں اکرم رضوی واقعی شہید ہویا ہے کملی والے تے درود پڑھدیا شہید ہویا ہے اور گولی اس کنڈ سے نہیں کھادی اس آخیا کملی والے دے نام دی گولی ایتھے مار ہوئے پر اس ظالم قوم جڑی انگریز دے پچھوں چلن والی بریلوی جنہاں نوں میں برائلر رکھنا انہاں برائلراں نے عاشق رسول نو چوڑے دے سپرد کیتا او دا بھی پوسٹ مارٹم ہویا ہے اے بے عزتی چوڑے دے ہتھوں اودی بھی ہوئی ہے سانو کئی ڈاکٹر دسے انہیں آخیا جدو عورتوں کا پوسٹ مارٹم چوڑے کرتے ہیں اس لیے نال زنا بھی کرتے ہیں کیوں ہوئے جو چوڑے دشمن یہ کیوں کافر انگریزاں نے کیوں رکھیا پوسٹ مارٹم تساں دسو میں سوال کیتا جواب دو انگریزاں کیوں رکھیا ہے تہاڈی گورنمنٹ پوسٹ مارٹم کیوں رکھیا ہے جواب دو کی مقصد ہے کی مقصد ہے
مقصد ہے. میں ایویں تو نہیں آتا ایک قوم مر گئی. میں جویں دی تقریر کرنا نا، اگر کدھر یہ تقریر 100 200 400 سال پچھا ہوتی نا تو مینو 3 گھنٹے بولن دی لوڑ نہیں تھی. ادھے گھنٹے پامڑ بل جانا، ادھے گھنٹے انقلاب آ جانا. لیکن پتہ نہیں ساڈے ضمیر کی نے کچھ سمجھ نہیں لگی. بول بول سنگ پاڑ پاڑ 3 4 گھنٹے قوم دی کھوتی اتنے دی اتنے. بول بول سنگ پاڑ پاڑ 3 4 گھنٹے قوم دی کھوتی اتنے دی اتنے. میں تو سوال دیتا ہے تو جا کر پوچھو پروفیسر تو ڈاکٹر تو بھی پوسٹ مارٹم کا مطلب کی ہے، کیوں رکھا ہوا ہے، کی مقصد ہے؟ پھر چوڑا کیوں مقرر ہے؟ آپریشن ڈاکٹر کرتے ہیں تے باقی پوسٹ مارٹم ڈاکٹر نہیں کر سکتے. کیوں بھائی کیوں رکھا ہونا؟ مسلمانوں کو نبی پاک دے صحابہ والے تے صلاح الدین ایوبی والے بدلے لین دی خاطر. جدو ایک کمینے میری من کھڑے نے، میرے پیچھے چل کھڑے نے، ہوں انہوں میں جو آخا وہ کرن گے. انہوں آخنا چوڑا میرا اسی. اچھا پھانسی کون لاؤں ہے؟ سبحان اللہ. اس قوم دے شہیداں تو صدقے جی قوم مرے چوڑے دے ہاتھوں پتہ نہیں جائے گی کہڑے پاس. غازی علم دین شہید نو کہ پھانسی دیتی ہے؟ ایسا ڈب نہیں مرے. میں اگلے دن آخیا میں کہ تھان تو چاہیے چھونی پانی پا کے ڈب مریے. پر ہوں اگوں بندے بیٹھے سن انہیں آخیا مول صاحب ہوں چھونی کو نہیں ہوں فرج دے. ہوں فرج دے ہوں فرج ڈکیچو یہ مریچو جب نکلو اس لیے جمے پے ہو. ایئرپورٹاں تے جاندے ہو اگلی گل کرن قوم نال حشر کیوں ہے؟ ایئرپورٹاں تے جاؤ نا، ایئرپورٹاں دے اوپر تے کیمرے لگے کھڑے نے، کیمرے او بندے دیاں آندراں بھی وکھا چھڈدے نے. ہن تسی یار سمجھدار جے جیڑے کیمریاں نال آندراں دسدیاں ہیں، کیا کپڑیاں تو تھلے دا سودا نہیں دسدا ہونا؟ ایمان نال دسو کیا کپڑے تھلے نہیں دستا ہوں؟ تو ہوں کسی دی ماں حج نو جاندی ہے، کسی دی بہن جاندی ہے، کسی دی خالہ جاندی ہے، کوئی آپ پیا جاندا ہے، کوئی ملا پیا جاندا ہے باہر لندن نو، کوئی پیر ٹریکٹر لندن جا رہا ہے. جدو اپڑدا ہے ایئرپورٹ دے اوتے عمرے دے ٹکٹ ہو رہے تھے، دل نہیں لگتا یار چلیے شہر مدینے نو. 10 عمرے دے ٹکٹ پہ بنی نات خون نات پہ پڑتا ہے، دل نہیں لگتا یار چلیے شہر مدینے نو. میں کیا کمینیا انجاک اتے دل نہیں لگتا یار چلیے سودا وکھاون نو. اونتری دیا اگلے کپڑیاں دو تھلے ماسی خالہ پھپھی ہر شے پہ ویکھدے نے. لعنت پی گئی حج کی ہویا، لعنت پی گئی عمرہ کی ہویا. ساڈا رب فرماندے عورت حج کرنا آوے لبیک اچھی نہ آکھے، آواز نہ کٹے. جیڑا رب حج کردیا آواز نہیں کٹن دیندا ایئرپورٹ دے اوتے کپڑیاں تو تھلے سارا سطر کھلن دی اجازت کتھے دے گا؟ کی رواں
سمجھ آئی نہیں؟ میں آنا یار حج کیوں حج نہیں رہے، عمرے کیوں عمرے نہیں رہے، کیوں جڑی روح رحمت لبنی تھی وہ لبدی نہیں، لبے مٹی سوا، سارا سودا تے کھل جاندہ ہے ایئرپورٹ تے، لعنت تے پے گئی، اگاں کی لبنا؟ توجہ نہیں فرمائی ہوئے؟ اچھا ہوں کدی ایمان نال دسو، پوسٹ مارٹم جے ننگا کیتا گیا مردے نو تے ننگا کر کے تے کٹایا چوڑے دے ہتھوں، کوئی دیوبندی کدی بولیا ہے؟ شیعہ دا وڈیرا سی عارف حسین ال حسینی، قتل ہویا سی، اوندا بھی ہویا جی، چوڑا متار سارے نو پھیردا ہے۔ یہ صرف ایک دوے نال جنگ ہے، جدو انگریز تے چوڑا کٹن آوے پھر آندے نے کٹ جنہ سواد لینا لے، سانو کٹیچن دا مزہ ہے۔ کدی سنیا جے کسے دیوبندی اے بھاؤک ماری ہوئے آخیا ہوئے بغیر تو کی اگوں گورنمنٹ بغیرتی کیتی جاندی ہوئے تے لانتی سانو کٹی ماری جاندے نے مردیاں ساڈے۔ کدی کسے دیوبندی آخیا یار ایئرپورٹ دے تے ننگا کیتی کھڑے نے؟ او کدی بولے او بھابی اچھا لکھ دی لواواں نے سارے ایک ہوئے کھڑے نے تے سارے چپ نے، ایک چشتی پہ بولدا ہے، یہ غیرت دا حق ادا کیتی بیٹھا، میں اور کی کروں؟ میں قسم خدا دی کر کے آنا تا حج نہیں پیا کردا، عمرہ نہیں پیا کردا، کیوں جو میرے نبی دی شریعت کے اندر عزت دا مقام ہے، عزت دا ایڈا وڈا مقام ہے۔ حضور دی شریعت آکھدی اگر تینوں کسے بندے آکھے تینوں گولی مارنا نہیں تے کفر بول اپنی جان بچاون دی خاطر، اگر کسے بندے نے زبان نال کفر جا بولے لیکن دل وچ ایمان مطمئن نے، حضور دی شریعت آکھدی جہل اگر نہیں کفر بولیا مر گیا شہید ہو جاوے گا، اگر بول بیٹھا تے کافر قرار نہیں پاوے گا۔ جے دل مطمئن نے جان بچاؤ دی خاطر خالی کفر بول چھڈیا اور سجنا، پر نبی دی شریعت آکھدی ہے اگر کسے مسلمان نو کسے نے آکھے عزت لٹن دے تے گولی مارنا وا، شریعت اجازت نہیں دیندی عزت لٹن دی، شریعت آکھدی ہے جان گوا لو، جان جان دیوی پر عزت نہ جان دیوی، جے مرے گا شہید ہو جائے گا۔ اور سنو اگر کوئی عورت بھوکی پہ مردی، شریعت آندی ہے مردار کھا لے پیائی، مردار پیائی تے کھا لے ضروری ہے جان بچا لے، لیکن اگر عورت بھوکی پہ مردی تو کسے آخیا تینوں عزت لٹن دے میں تینوں 1000 روپیہ دینا، شریعت آندی ہے عورت بھوکی مردی مر جاوے پر عزت نہ لٹن دے۔ ہائے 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 بول چا سبحان اللہ، کی سمجھ رہ گئی؟ سکولی آندے نے کہ دفتر جاوے تے بس جاوے تے ہر پاسے جاوے، چلو پیسے تے کماوے، غریب جیڑی ہے اندے کول شادی دے تے پورے کپڑے نہیں ہوندے، بیچاری نوں زیور ہی منگوا لینا پیندا وے، لہذا زیور چلو گھر دا بن جاوے، آپ کما کے لے آوے، کی مطلب عزت لٹا کے لے آوے، کیونکہ جدو عورت باہر نکلے عزت لٹی جاندی ہے، بچ نہیں سکدی۔ او سجنا ایسے نا مراد پاک دے نے عزت لٹاوے مگر غریب نہ رہے، پیسہ کما کے آوے، اے کافر پیچھے چل کے کافر بنیا کھڑی قرآن کے بیان کے مطابق، ورنہ ساڈا اسلام آکھ دے غریب ہونا مالدار ہونا تے بات کی گل ہے، عورت اپنی جان چاندی کرے مگر عزت بچا لوے شہید ہو جاوے گی۔ یار اصا بڑی دور پڑ گئے، ایمان نال بہت دور پہنچ گئے، بہت دور۔ ہوں تو مسئلے بیان کر دیا اوپرے لگتے ہیں، اوپرے یہ ہوئی مسئلے سڈے جان تے وچ رچے ہوئے سن،
ساری رگ رگ رکھے ہوئے سن اج سانو اوپرے لگتے مولی کی آخی جانا ہو مولی کی پیا آخیا انج نہیں ہوں یہ گل ایئرپورٹ تے ننگے کرنے والی یہ حکم کافر دا ہے یا نبی دا ہے بولو منی کھڑے نے بھابی بھی منی کھڑا ہے سر تھٹی کھڑا ہے شیعہ اچھا ستھن لواو سارے ایک ستھن لوا کے ننگے ہو کے معائنہ کرا کے ایئرپورٹوں کے وہ پھر یہی گل ہے کہ ایمان نال ہوں حج کا کی وہ تھا ایک اتنے میرے کو آیا بہلی اس آخیا میرا ماما گیا حج کرنے توجہ میرا ماما گیا کہ حج کرنے اتنے سارے کام آ کے کرتا سی سارے شراباں زنا جو بھی آتا سب کرتا سی اتے آ کے گیا ہے تو اتے کدھر پتھر مارن لگا شیطان نو پتھر مار دیا کدھر ڈگیا تو لت ٹوٹ پی لت ٹوٹی واپس آیا تو بڑا پریشان منجی دے چیخ کے باقے ہوں انہوں پڑھےواں دا ماما اتے تو انہوں یار تھا اتے ضرور پنگے لینے تھے کہ ماما تو اتے تو انہوں یار تھا ایمان ناردا سن جدو اصا پتھر مارتے ہوا گے اتے تو شیطان آندا نہیں ہونا میں پہلو لک دی لوا چڈی تیری اتے سارا معائنہ کرا کے آیا کھڑا ہوں مینو پتھر پہ مارنا پچھوں پھر اپنی نسل سکول پائی بیٹھا کیوں آ کے ایئرپورٹ تے لگ جائے کیوں بھائی مان نہ دسو سچی بولیا قوم نو پوچھو بال کتنے آ کے سکول کیوں کوئی آندا بینک چ لگن کوئی آندا ایئرپورٹ تے لگن ایویں نا یہ مطلب یہ نکلیا کہ اصا خود خوش ہاں تے راضی ہاں اس کام میں اور اصا آنے آئے مکے نہ کہ پچھوں بھرتی جاری رہے تاکہ کیمرہ کھلا رہے خدا دا بندہ اج اصا اس حد تک کفر دی اتباع نو پہنچ گئے ہاں ساڈے ملک دے وزیر گئے انڈیا شجاعت ہو رہی تو دوجے تیجے سکھاں دی سی ہندوؤں دی سی دیوالی ہولی ہولی دیوالی انہوں دی ہوندی ہے نا پھر اے جو گئے انہوں آخیا متھے دے تلک لواو انہاں متھا اگے چکی میرے کو فوٹو میں اگلے دن گیا یہ ملتان شریف والے پاسے اتے میں شوجاباد منڈیا دیتے آ ویخیا جی متے تلک لوا دیا ہوں پتہ نہیں لگتا کہ کھتری دے پوترے یا مسلمان ہوں تے کھڑا جی ہندو جڑا تلک لا پیا متے تلوائی کھڑا جی چودھری شجاعت ٹینڈ دے اتنے لائی کھڑا جی نال کون ہے چودھری شجاعت مشاہد حسین سید واہ وے سکولی سیدہ تیرے سید ہون تو صدقے اور سید ویکھو متھے دے تلک لائی کھڑے آکھے میں کھتری ہاں تے سید کھتری ہوندے نا سید کھتری ہوندے نا تے کھتری سید ہوندے نا تے پھر یہ کیویں بنیا اچھا اچھا چلو یہ سر سید آنگو سید بنیا وفاقی وزیر اعجاز الحق وہ بھی نال متھے تلوائی کھڑا ایک دا پتر ہے مرد مومن مرد تق مرد مومن مرد حق دا پتر ہے پتہ کون وزیر مذہبی امور کا وزیر تے متھے دے تلک لوائی کھڑا ہے تے دوجے
وہ کتنے لواؤ گے؟ تو شریعت حضور دی کی آندی ہے؟ شریعت فرماندی ہے جڑا کافران دے تہاڑ وڈے جڑے آندے انہاں تہاڑاں وچ انہاں دے گرجیاں وچ انہاں دے عبادت خانیاں دے وچ جا کے انہاں والیاں رسماں جے ادا چا کیتیاں دار اسلام تو خارج ہو جاندا ہے۔ او رب دے قرآن دی تصدیق ہو گئی یا ایھا الذین آمنوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین۔ میرے تک بیٹھا رواں تے خلاصے کھولی رکھا نا، میں قسم قرآن دی کر کے آنا ایک آیت کی تشریح میں اس لیے مومن دیوا چک کے لبنے پیندے نے۔ اے نہ سمجھی جڑا مسیح تے جھک پوے مومن ہے، اے نہ سمجھی جڑا عمرے دا ٹکٹ چ دے مومن ہے، جڑا حج دے طواف چکرے مومن ہے۔ ان دے طواف تے عبداللہ بن ابی بھی کردا رہا ہے، سر سید بھی کردا رہا ہے۔ مومن ہے جس نے کفر نہیں کیا، کفر نہیں کیا کہ کفر کہہ نہیں کیتا، کفر اس نہیں کیتا جن نے کافراں دی نہیں مننی، جن نے من لئی مکدی مقاواں کافر جیڑی شے ول سدن نہ آکھن آ مسلمانوں یہ لو وہ نہ لیا، بھوکے مر جایا جی وہ نہ نہیں تے بھوک نو بھی روو گے تے دنیا نو بھی روو گے تے قبر نو بھی روو گے تے حشر نو بھی روو گے۔ قرآن دا فیصلہ ہی ہوگی تے اج ازمائی بھی کھڑا ہے، مسلمان ٹرے تے ہیں کافراں دے بغیر، منی تے ہے انہاں دی، نہ دنیا اپنی بچائی نے ظالماں نہ آخرت، ہر پاسوں ہاتھ دھو بیٹھے ایمان نال۔ ہن تے جو صورت حال ہے بیان دے ناقابل ہے۔ دعا کر صدقہ مدینے دے تاجدار دا رب العالمین کی لکھا ہے سورۃ الرحمن مارج البحرین یلتقیان، یہ دو دریا کہاں ہیں، حضور صلی اللہ علیہ وسلم کو کتنے معراج ہوئے، شق صدر کتنی مرتبہ ہوا، جے تے اے سوال لکھن والا میرا علم تولنا چاہتا ہے تے اے دا سوال لکھن حرام ہے اور اس کبیرہ گناہ کی۔ اگر اس کا مقصد معلومات حاصل کرنا ہے، اچھا جے معلومات حاصل کرنا ہے تے ساڈے اسلام دے فرائض یہ نہیں جنہ دی پوچھ سانو قیامت نو رب یہ نہیں پوچھنا میرے نبی پاک دا شک صدر کتنے وار ہویا سی، یہ نہیں پوچھنا معراج کنے وار ہویا سی، یہ پوچھنا ہے جو اپنی اولاد کافراں تو بچائی سی۔ میرے نبی فرمایا مومن کو 4 سوال ہون گے ہر بندے کو۔ پہلا سوال زندگی دتی سی کتنے لائی ہے، دوسرا سوال مال دتا ہی کتنے خرچ کی، تیسرا سوال اولاد دتی سی کی کیتا ہی، چوتھا سوال جیڑا علم دتا سی وہ عمل کیتا ہی کہ نہیں۔ یہ 4 سوال ہون گے، انہاں چواں یہ شک اساں بال تے سویرے نوا دعا کے یہودی نو دتی آنے جنہ دی اطاعت سانو کافر پہ کر دی، تے سانو سوال ہن معراج دے نہیں پوچھن دی لوڑ، یہ عام سیرت دیاں چھوٹیاں چھوٹیاں کتاباں وچ مسئلے لکھے میں پڑھا کے انہاں گلاں نو تے داڑھاں اپنیاں میں مڈیاں کیتی بیٹھا، سمجھ آئی نے؟ اس واسطے حضور صلی اللہ تعالی علیہ وسلم اونج میں دس چھڈنا
حضور سرکار کو معراج کتنے مرتبہ اختلافی مسئلہ ہے، جڑا صحیح فتویٰ ہے وہ ایک مرتبہ معراج ہوا. شک صدر کتنی مرتبہ ہوا؟ محدثین کی تحقیق کے مطابق 4 مرتبہ ہوا. مہاراج البحرین یلتقیان، یہ 2 دریا کہاں ہیں؟ کیوں ایسا ٹبکیاں مارنی ہیں؟ تو گل کرو. جیڑا میں تمہیں سبق پڑھایا 3 گھنٹے اے یاد کرو. سویرے جتھے بیٹھو یہ بیان کرو، بھابی ہوے دیوبندی ہوے بریلوی ہوے نال بیٹھو پوسٹ مارٹم دا بیان کرو. ایک کیمریاں دا بیان کرو جڑا ننگا کیتی کھڑے. ایک کافراں دے یہود تے سکول تے سارا تھانے کچہری جو سانو کافر اپنے پیچھے جتھے جتھے لائی ہوندا ہے اون دا بیان کرو کیویں اساں اطاعت کر کے کافر دی مرتد پہ بننے ہاں. یہ فرض پورا کرو. ایک ہی آخ فلانی تھان تے سمندر کتنے آ، فلانا پہاڑ کتنے آ، فلانا پتھر کتنے آ، فلانا کتا کتنے پیا ہے. یہ کوئی گل ہے کرنے والی؟ میں سمجھانا پیا وا بھی سوال او کرو جیڑا سوال تمہوں کم آوے. چلو میں دس دینا جی یہ فلانی تھان تے نہیں، تمہوں کی فائدہ جی دسو. ایویں دا سوال میں نبی پاک دی سنت کے مطابق جواب پہ دینا. بات سمجھو، میں میرے آقا نامدار دے کول احکام القرآن امام جساس دی اس لکھا ہے. آقا نامدار دے کول ایک شخص آیا، عرض کیتی حضور یہ آسمان کہڑی شے دا بنیا ہے؟ وہ جی سمندر کتنے نے فلانے، یہ آسمان کہڑی شے دا بنیا ہے؟ آقا نامدار نے فرمایا سبحان اللہ، سرکار نے اندر ویکھے ہاتھ اس سائل دے، ہاتھ دے 9 سن وڈے وڈے. حضور نے فرمایا میرے کول بندے آتے نا آسمانہ دے سوال کرتے نا تے نواں دا پتہ نہیں ہوتا. فرمایا پوچھتے آسمانہ دا ایڈی دور دی گل تے خبر نہ ہوتی نہیں ایڈے ایڈے لمے رکھی پھرنا ہے، کی مطلب؟ نبی پاک نے فوراً بندے نو اس اپنے جسم تے او دی ذات وال توجہ کرائیے کہ جو پوچھنا ہی اپنے بارے پوچھ، جیدا حساب ہونا ہی تے کتاب ہونا. اپنے بارے پوچھ